نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ہر صحابی جنتی ہے۔ صحابی انہوں کہندے نے جنہیں حالت ایمان دے اندر ایک لحظہ بر، ایک ساتھ، ایک پل حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نو اینا جاگ دیاں اکھاں نال حضور دے ظاہری زمانے چ ویکھیا، پھر ایسے حالت دی وفات ہو جائے اس نو صحابی کہندے ہیں۔ اور اس صحابی دا مرتبہ مقام اے وے کہ دنیا دا کوئی ولی، کتب، ابدال، غوث، مجدد، مفکر، تبع تابعین کوئی بڑے تو بڑا مجدد ہوئے، وڈے تو وڈا کوئی محدث ہوئے جناب، صحابی دی جتی دے نوک دے برابر بھی نہیں۔ اے عقیدہ جناب۔ اور جو مرتبہ، جو شان رب نے صحابہ نو عطا کی تھی نا جی، بعد صحابہ کسے نو عطا نہیں کی تھی۔ اور سارے صحابہ کلہم عادلون، سارے دے صحابہ سارے دے سارے عادل نے، سارے دے سارے جناب فسق و فجور تو پاک نے۔ ہر صحابی میرے حضور دا جنتی ہے، جنتی ہے اور جنتی ہے۔ کسے دے ایمان دے اندر کوئی بندہ شک کرے، شک کرنے والا کافر ہے، یا کسے دے بارے وچ او فسق و فجور دا خیال رکھے کہ فلاں صحابی نعوذ باللہ گناہ گار ہے، فلاں صحابی اس طرح ہے، فلاں صحابی اس طرح ہے، وہ شخص کافر ہے، گمراہ ہے، بدترین گمراہی دے گھڑے میں گرے آؤ۔ اور جس صحابی دا ذکر میں کرنا نا جی، شانہ سارے صحابہ نے پائیاں۔ میں پچھلے جمعے عرض کیتا سی کہ ہر صحابی نو ایسی ایسی فضیلت ملی ہے جڑی باقی انہوں نہیں ملی۔ کوئی نہ کوئی صحابی ایک نہ ایک فضیلت وچ دوسرے تو جدا نظر آتا ہے۔ سارے گلستان نبوت دے پھول نے، سارے دی خوشبو اکو وے، لیکن مرتبہ گلستان گلدستے وچ پھول دا مختلف ہوتا ہے جناب۔ ایک ہوندا ہے مرید اور ایک ہوندا ہے مراد۔ مرید کہندے نے عربی زبان دا لفظ ہے مرید، انہوں کہندے نے جیڑا چاہت رکھدا ہوئے، جیڑا ارادہ رکھدا ہوئے، جیڑا منگدا ہوئے۔ مراد انہوں کہندے نے جیدہ ارادہ کیتا جائے تے جنہوں منگیا جائے، جیدے نال چاہت رکھی جائے۔ میں جناب مرید ہاں حضرت کیلیاں والا شریف دا۔ بڑے لوگ اتنے بیٹھے ہوندے حضور پیر پٹھان دے مرید، اور حضور پیر پٹھان رحمت اللہ تعالی علیہ اور تاجدار کیلیاں والا شریف رحمت اللہ تعالی علیہم، اے پیر ہوندہ ہے مراد، تے جیڑا دی بیعت ہوندہ ہے انہوں مرید آکھیا جاندہ ہے۔ مثال دے طور تے جناب میں گیا حاضر ہویا، میں کہ جناب مینوں مرید کر لو، اور میں بنیا پیران دا مرید تے پیر بن گئے میری مراد۔ بولو بولو، سیر کٹ لاؤ تے بولو چوکھا، سمجھ آئی نا جی؟ سارے لوگ پیران دے مرید ہوندے نے تے پیر سارے مریداں واسطے مراد ہوندہ ہے، لیکن انہاں ساریاں مریداں وچوں کوئی انج دا مرید ہوئے نا جنہوں پیر خود آکھے پورا تینوں بیعت کراں جی، جنہوں پیر خود آکھے میں تینوں چاہنا ماں، میں تیرا ارادہ رکھنا ماں، انہوں کہندے نے مراد۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو لے کے سارے صحابہ میرے حضور دے مرید نے، سارے صحابہ مرید مصطفیٰ نے، مگر ایک ایسی شان والا صحابی ہے جیدے بارے انج ہاتھ اٹھا کے حضور نے فرمایا
अल्लाहुम्मा अइज़्ज़ल इस्लाम बि उमर इब्न अल-खत्ताब। अल्लाह दुनिया तो अगर बंदियां विचों कोई बंदा मंगया है, बोलो बोलो जरा, अल्लाह पाक अगर मैं किसी नू मंगिया ना तो खत्ताब दा बेटा उमर है, अल्लाह मैनू उमर दे दे, अल्लाह मैनू उमर दे दे। अबू बकर आए, या रसूलल्लाह अपना बना लो जी। मौला अली आए, अपना बना लो। उस्मान गनी आए, अपना बना लो। सारे सहाबा आए, या रसूलल्लाह अपना बना लो। ये ऐसे सहाबी ने जिन्हां दे बारे चाहता है, मेरे हुजूर ने फरमाया अल्लाह इनू मेरा बना दे। हाय हाय हाय, ओ सहाबी जनाब जिन्हों मुरादे मुस्तफा किया जाता है, जिन्हों मुरादे मुस्तफा किया जाता है। हुजूर ने इरशाद फरमाया, दुआ मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इंज मंगी, अल्लाहुम्मा अइज़्ज़ल इस्लाम बि अबी जहल इब्न हिशाम औ बि उमर इब्न अल-खत्ताब। अल्लाह दो बंदे ने मक्के दे अंदर, दो बंदे ने जिन्हां दा रोब भी बड़ा है, दबदबा भी बड़ा है, उन्हां दी मन्नी भी बड़ी जाती है, उन्हां दी सुनी भी बड़ी जाती है, उन्हां दा रोब भी बड़ा है। जे इन्हां विचों एक इस्लाम में आ जाए ना तो इस्लाम को बड़ी इज्जत मिलेगी। बस अल्लाह तू या फिर अबू जाल दे दे ते या उमर बिन खत्ताब दे दे। दो जनाब, दो शख्सां दा जिक्र किया, लेकिन अल्लाह ने फिर अबू जाल नू नहीं पसंद किया। हाय हाय हाय, गल तो ही ना जनाब, अबू जाल नू पसंद नहीं किया, बल्कि किन्नू पसंद किया? उमर बिन खत्ताब नू। जनाब काफरां च बैठे, काफरां ने कहा जाए उमर तेनू खबर है इस्लाम फैलता जा रहा है, तो तेरे होंदे इस्लाम फैल दे ते कम बड़ा खराब है। उन्हें बड़ा ना तारीफां कीतियां ते बड़ा एक हिसाब दा उन्हें खुशामद की। बस उमर आमादा हो गए जनाब, उन्हें कहा तलवार दो, मैं हुण ही नौज़ बिल्ला जाके शहीद कर देना मुसलमानों के नबी। जो नबी नू शहीद कर दिता तो गल ही मुक जानी। तलवार फड़ के जा रहे हैं जनाब, रास्ते च पहुंचे तो एक सहाबी मिले जिन्हों का नाम हज़रत अबू नईम रदी अल्लाह तआला अन्हु। कहते हैं खैर या उमर, बड़ी आबो ताब विच बड़ी तलवार लिशक रही है, बड़े गुस्से विच, बड़ा पेशानी ते पसीना है, खैर है। उन्हें कहा गो हट जा, अज मैं मुसलमानों के नबी माज़अल्लाह उन्होंने शहीद कर देना। अबू नईम ने फरमाया उमर पहले अपने घर अल तवज्जो कर, फिर बाहर वेखी, पर घर ते वेख। मेरे घर की होया? फरमाया अपने घर अल तवज्जो कर, तेरी बहन और तेरा बहनोई जिस नबी वल तू पहचाना वो तो सच्चे आशिक ने। हज़रत उमर ने जनाब रुख मोड़ा ते घर वल। जदों घर वल गए ना, घर के दरवाजे ते पहुंचे तो अंदरों कुरान पढ़न की आवाज़ आ रही है। बस जदों कोई बदलन ते आउंदा कोई जरिया बनता है। गुस्सा बड़ा सी जनाब, मेरे पुछों बगैर, मैनू दस्यों बगैर पोशीदा हालत छुप छुपा के सलाम कबूल कर लिया, तो मैं दुनिया से उन्होंने तो दुश्मन लगा फिरना, ये उन्होंने आशिक लगे फिरते। दरवाज़ा तोड़े, अंदर दाखिल हो जनाब। अपने बहनोई ने भी बड़ा सख्त मारिया, अपनी बहन ने भी मारिया। जदों मार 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 के थक गए ना, तो बहन उठ के खड़ी हुई, तो बहन ने आख्या उमर जिस बाप का तू बेटा ना, उस बाप की मैं बेटी हाँ। जितना हौसला तेरी जात दे विच है ना, उतना ही हौसला मेरी जात दे विच है। ले तू मार मार के ना थकेंदा, ते मैं मार खा खा के ना थका दी। जिस्म दे टुकड़े टुकड़े कर दे, हर टोटे चो आवाज आई दी मुहम्मद रसूलुल्लाह दी। हज़रत उमर ने क्या वहाओ मैनू किधर हो कागजात जेड़े पढ़ते सौ पे, वो वराक कित्थे ने? फरमाया इंज नहीं विखाने, गुसल करके आओ, कपड़े बदल के आओ, फिर तुहानू विखाने। हज़रत उमर ने जनाब गुसल किया। जदों गुसल फरमा रहे तो बहन बैठ के दुआ कर रही, अल्लाह पाक उमर अपना ज़ाहिरी जिस्म पे धोंदा है, तू दिल धो छड़।
بس جناب حضور نے عرض کیتی سی اللہم اعز الاسلام بی عمر بن الخطاب، اے اللہ اسلام نو عزت دے عمر بن خطاب دے ذریعے۔ دنیا بدل گئی جناب۔ نہ تو کہ جدو باہر آئے جناب تے بہن نے پھر قرآن پڑھیا، آئے آئے جدو قرآن پڑھے نا جناب تے قرآن پڑھ دیاں جناب حضرت عمر وال نظر پئی تے حضرت عمر دی اکھاں اشکبار نے ہاتھ پھڑ کے اپنے بنوئی دا تے کہندے نے اٹھ مینوں لے کے جاؤ انہاں دے کول۔ بس جناب کفر اس امید وچ، اس تمے اس لالچ وچ سی اج مسلمانوں دا قلعہ کم ہو جانا ہے، لیکن نہیں، انہاں دی امیداں بدل گئیاں، امیداں ٹوٹ گئیاں، رسیاں ٹوٹ گئیاں جناب، زنجیراں مڑ گئیاں۔ اے عمر جیڑا پہلو دشمن بن کے جا رہا سی نا تے ہون اسیر تے قیدی بن کے جا رہا ہے۔ جدو میرے حضور نے دونوں ویکھے نا حضرت عمر نو تے دونوں ویکھ کے فرمایا صحابہ اعز اللہ الاسلام بی عمر بن الخطاب، او ویکھو اللہ نے اسلام نو عزت دیتی عمر دے ذریعے۔ جناب حضرت عمر مسلمان ہوئے، حضرت عمر فرماندے جدو میں مسلمان ہویا نا تے مسلماناں دی تعداد 39 سی، 1 کٹ 40۔ جدو میں مسلمان ہویا تے مسلمان ہو گئے 40۔ میں ویکھنا کہ کوئی مسلمان کمرے چ وڑ کے عبادت کر رہا ہے، کوئی جنگلاں میں جا رہا ہے، کوئی پہاڑ دے پیچھے جا رہا ہے، کوئی صحراواں وال نکل رہا ہے، کوئی کدھرے جا رہا ہے۔ فرماندے میں بڑا پریشان ہونا تے ایک دن میں عرض کیتی یا رسول اللہ کیا اسی سچے نہیں؟ کی خیال ہے حضور اسی سچے نہیں؟ میرے حضور نے فرمایا ہاں کیوں نہیں عمر، اسی سچے ہیں، اسی حق تے ہیں۔ تے یا رسول اللہ جدو حق کتے ہیں تے پھر ڈر کا دا؟ اے عمر دے ہوندیاں ماں نے لال پیدا نہیں کیتا جڑا مسلمانہ وال اکھ چوک کے ویکھے۔ ذرا اعلان تے کرو، اجازت دیو حرم دے وچ جا کے عبادت کریے۔ پھر جناب جدو عمر اگے اگے تے نبی دے صحابہ پیچھے پیچھے تے پھر دنیا نے ویکھیا جناب کافر بوئے بند کر کے اندر وڑدے سن۔ او کافر جڑے مسلمانوں نے پتھر مار دے سن، او کافر جڑے مسلمانوں دے راہ وچ کنڈے وچھاندے سن، او کافر جدو حضور دی عبادت کردے تے او جڑیاں سٹدے سن، او کافر جڑے نقصان دیندے سن اج اندروں کنڈیاں مار کے تے سہم کے بہ گئے، کناں نو ہاتھ لا گئے۔ وڈے تو وڈا کافر آکھے بس دی توبہ ہو گئی۔ جدو عمر ہونا دا ہو گیا پھر پیچھے کی رہ گیا؟ ہن باہر نہ نکلے ہو، پھر گلی گلی چ نعرہ بجنا جناب، گلی گلی میں صداواں ہونیاں توحید دیاں، گلی گلی چ مصطفیٰ دے چرچے ہونے پھر جناب۔ پھر بڑے بڑے ماما دے لال جڑے بڑے سینہ تان کے ہوندے سن نا، جدو عمر مسلمان ہوئے نا جناب تو انہوں نے سینے میں دراڑاں پہ گئیاں، اٹھن دے قابل نہیں رہے، پھر طاقت ختم ہو گئی۔ تو میرے حضور نے ارشاد فرمایا ان اللہ عز الاسلام بی عمر بن الخطاب، بی عمر بن الخطاب، فرمایا اللہ نے اسلام نو میرے عمر دے ذریعے عزت عطا فرمائی ہے۔ جناب سارے ہوتے اسلام نے احسان کیتا ہے، سارے ہوتے اسلام نے احسان کیتا ہے، ہر بندے ہوتے اسلام نے احسان کیتا ہے جناب، لیکن عمر واحد شخص ہے جنہوں محسن اسلام کیا جاتا ہے۔ آئے آئے عمر واحد شخص ہے جناب جنہوں محسن اسلام کیا جاتا ہے۔ اسلام دی عزت عمر نے آ کے بتائی جناب۔ میرے حضور نے فرمایا یار دیکھو نا جدو عمر آ گیا پھر اسلام دی بلندی ویکھو کنی ہو گئی۔ حضرت عمر فرماندے ورسی چوک چ کھلو کے جناب تقریراں کرنیاں، چوک چ کھلو کے پھر نعرے مارنے جناب، چوک چ کھلو کے حضور دی سناواں بیان کرنیاں، حضور دی نعتاں پڑھنیاں۔ پاس جدو قرآن سنے نا قرآن جناب قرآن تے دل دی دنیا بدل گئی، دل دی دنیا۔ فقیر پھر حاضر ہوئے گا انشاءاللہ تے پھر اس تو ود کے سونا حضرت عمر نو پڑے گا انشاءاللہ۔ لیکن آج میں چند مناقب بیان کرنے نے، میں نے انتظامیہ نے وقت یہ دیتا ہے کہ جیڑا دن حضرت عمر دا آ رہا ہے 10 اگست نو میں انشاءاللہ دوبارہ محفل پاک دے سلسلے چ حاضر ہونا ہے، اور میرا وعدہ ہے انشاءاللہ کہ میں حضرت عمر نو پوری کوشش دے نال
ایک ایک لفظ اپنے حضور دی زبان تو لیا کے پڑھا گا انشاءاللہ. لیکن سننا ذرا جناب، جدو قرآن سنیا نا دل دی دنیا بدل گئی. لیکن جدو قرآن سنن والے دی دل دی دنیا بدلی نا، تے جدو قرآن پڑھیا نا تے پورا عرب بدل کے رکھ چھڑیا. ایک وقت آیا جناب، مدینے دی گلی ہے، نوجوان خوبصورت لڑکی گلی کھڑی ہے جناب. ایک نوجوان لڑکا کولوں گزردا ہے تو انہوں دعوت دیندا ہے برائی وال، بد فعلی وال دعوت دیندا ہے. تو لڑکی کہندی میری ایک شرط ہے تو پوری کر دے، جے تو شرط پوری کر دے میں تو پھر تیرا میرا وعدہ ہے، جیڑی تیری آرزو ہے میں تیار ہاں. اور لڑکا کہندا کی تیری شرط ہے؟ لڑکی بول کے کہندی شرط اے وے کہ 40 دن عمر دے پیچھے نماز پڑھنی ہے. بڑا ہوڑی بولو یار. 40 دن عمر دے پیچھے نماز پڑھنی ہے. انہیں کہا ٹھیک ہے، تے ڈوکھا کام ہی کوئی نہیں. وضو کیتا جناب، نماز دی ابتدا کیتی. بس مغرب دا وقت آیا تو حضرت عمر نے پھر قرات کیتی، پھر قرآن پڑھیا جناب. پہلا دن، دوسرا دن، تیسرا دن، چوتھا دن، وقت گزردا گیا. لڑکی اپنے انتظار تے لڑکا اپنی شرط پوری کر رہا ہے. 40 دن عمر دے پیچھے نماز پڑھی جناب. پھر عمر نے کیسا قرآن پڑھیا، کیسا قرآن پڑھیا جناب. 41واں دن آیا جناب تے نوجوان نماز پڑھ کے گھر وال جا رہا ہے. لڑکی حسب وعدہ اپنی گلی وچ کھلوتی ہے تے لڑکے نو لنگدیاں ویکھ کے آواز دیندی ہے، او نوجوان کی خیال ہے تیرا؟ تو اپنی شرط پوری کر چھڑی ہے، ہون تو اپنی آرزو پوری کر لے، جو تیرے دل دی آرزو پوری کر لے میں تیار ہوں. لڑکے نے منہ موڑ کے تے اینج ہاتھ دا اشارہ کیتا. انہیں کہا چلی جا، تینوں نہیں پتا عمر کو قرآن سنے ہیں. عمر نے قرآن ہی انجدہ پڑھے ہے، دل دھو کے رکھ چھڑے ہے. بس جدو قرآن سنیا تے دل دی دنیا بدلی، پر جدو قرآن سنایا تے پھر عرب دے نوجوان بدل کے رکھ چھڑے جناب. ایک ایسا وقت آیا جناب، فجر دی نماز دا وقت ہے تے حضرت عمر قرات کر رہے ہیں. انشاءاللہ کوئی قرآن بھی سونا پڑھن والا ملے جناب. جی لاہور میں تعلیم حاصل کردہ پڑھدا ہوندا سا تے میں کدھر کام دی غرض نال نکلیا جناب، اور عشاء دی نماز دا وقت سی تے میں کہ چلو نماز ادا کر لی، مسجد قریب سی. وضو کیتا، نماز شامل ہویا. انی کو روحانیت نہیں سی وضو کردیاں یا نماز ال جاندیاں نا جی. میں ایک اپنی روٹین دے حساب نال نماز ال جا رہا سا. لیکن اللہ نے بڑیاں شانہ دیتیاں جناب قرآن پڑھن والےاں نوں. جڑی امام مسجد سی نا جناب، اس مسجد وچ امام صاحب، یقین کرو جناب میں چوتھی صف دے وچ ساں. اس ماں دے لال نے قرآن پڑھیا تے او آنسو نہیں رکے پھر نماز وچ. پھر قرآن دا کوئی ترجمہ بھی ذہن چ ہوندا سی تے پھر پڑھن دا انداز بھی ایسا سی. جنی دیر نماز پڑھی نا جناب، 12 منٹ دی جماعت ہوئی عشاء دی، 12 منٹ دی، اور ایسی قرات کیتی جناب، انداز ہی بدل دیتے. اور میرا یہ دل سی کہ بس ساری رات قرآن پڑھتے رہتے ہیں، سنتا رہا. تو ذرا سوچو ہاں جناب، جنہیں اتنے لاہور دے کاری کو پڑھ کے ایڈا سونا پڑھنا ہے، تو پھر جنہیں خود صاحب قرآن کو قرآن پڑھیا ہوئے، وہ عمر کیسا پڑھتا ہوئے گا؟ وہ عمر تک کی انداز ہوئے گا جناب، عمر تک کی انداز ہوئے گا قرآن پڑھن دا. فجر دا وقت ہے جناب، اور قرآن پڑھ رہے حضرت عمر نماز فجر دے اندر. نماز فجر دن سورہ الرحمن پڑھی، اور سورہ الرحمن پڑھی جناب. ایک نوجوان صف وچ کھڑا ہے، حضرت عمر نے قرآن دی آیت پڑھی، وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ. حضرت عمر نے پڑھی قرآن دی آیت جناب کہ جو شخص اللہ دی بارگاہ وچ کھڑا ہون تو ڈر گیا نا،
اللہ فرماندا ہے اسی انہوں دو جنتاں دیواں گے باقیاں واسطے صاحبو ایک ایک جنت ہے ایک ایک جنت ہے لیکن قرآن اتنے بیان کیتا قرآن کہندا جیڑا ساڈے کول ڈر گیا نا اللہ فرماندا ہے جیڑا ڈر گیا اپنے رب دی بارگاہ وچ کھڑا ہون تو اسی انہوں دو جنتاں عطا فرماواں گے ایک کھڑا ہون تو کی مراد ہے کھڑا ہون تو مراد ہے جناب قیامت دا منظر ہے اور لوگ اپنی صفاں چ لگے نے اچانک ایک شخص نو بلایا جاندہ ہے اور اللہ کریم اپنی شان شایان دے مطابق جس طرح دی شان دے لائق ہے اپنے عرش بری تے جلوہ فرمائے اور اپنے بندے نو سامنے کھڑا کر کے پوچھتا ہے دس کیویں گزار کے آیا اس سوال دا جواب دینا بڑا اوکھا ہے لیکن جناب اتھے اس بارگاہ کھڑا ہونا ڈاڈا اوکھا کام ہے قرآن کہندا ہے جیڑا شخص اتھے کھڑا ہون تو ڈر گیا نا جنہوں سوچ آ گئی کہ یار کل اتھے کھڑیا ہونا ہے کوئی عمل کر جاؤں کل اتھے کھلو کے جواب دینا اپنی زندگی اچھی بنا لواں کل اتھے کھلو کے زندگی دے ہر سوال دا جواب دینا اپنی زندگی نے اچھا گزارا بس اللہ فرماندا ہے اس ڈر والے نے اسی دو جنتاں دیاں گے عمر بن خطاب نے قرآن دی آیت پڑھی جناب فجر دی نماز وچ نوجوان پیچھے نماز پڑھ رہے ہیں اور جدو قرآن دی آیت سنی نہ تے دل زخمی ہو گیا جناب نماز پڑھن تو فوراً بعد نوجوان اپنے گھر ول دوڑیا تے جانے بستر تے لیٹ گیا اکھاں آسمان ول لگ گئیاں اور جسم حرکت کرنا چھوڑ گیا انی طاقت نہیں کہ زبان کچھ بول سکے انی طاقت نہیں کہ نوجوان کچھ اپنی اکھ نو جھپک سکے ایک دن گزریا دو دن گزرے جناب حضرت عمر نے سلام پھیریا تے فرمایا میں کنے دن ہو گئے نے فلاں نوجوان نو مسجد وچ نہیں ویکھ رہا یہ بھی ایک امام واسطے بڑی سونی سنت ہے جنہوں مسجد چ نہ ویکھے او دا پوچھے او دے بارے پوچھے نیرا اے نہیں جناب اسی تنخواہ لینی ہے کوئی آوے یا نہ آوے سانو کی سمجھ آئی نا جی مقصد اے نہیں جناب اے روزی دا وسیلہ ذریعہ یا نو کاروبار بنانا نہیں جناب یہ جڑا اتنے مسلے تے کھلوندا ہے نا مسلے جناب اس بستی دے پہلے کار تو لے کے تے آخری کار تک ذمہ دار ہوتا ہے انہیں اصلاح کرنی پوری بستی دی اللہ نے انہوں اپنا خلیفہ بنا کے بھیجا ہے اور نائب رسول ہے جناب نائب صحابہ ہے اپنا کردار ادا کرے گا نوجوانوں نے گلی چ مل کے پوچھے گا آیا کیوں نہیں بھائی عمر کھڑے ہو گئے جناب فرمایا آج کافی دن گزر گئے نوجوان نظر نہیں آیا اسے صف دے جناب نوجوان دا والد کھڑا سی باپ کھڑا ہو گیا انہیں کہا یا عمر اکٹھے نماز پڑھ کے گیا فجر دی تو اس تو بعد نوجوان اٹھیا نہیں بس اکھاں تاڑے لگ گئی ہیں تے حضور والا بس زبان بول دی نہیں حلق چو پانی اتر دا نہیں بس نوجوان چھت تلو ویندا جا رہا بس کچھ بولن کی کوشش کرتا ہے لیکن بول نہیں سکتا حضرت عمر خود چلے تو نوجوان دے گھر گئے جدو حضرت عمر دا چہرہ جوان دی اکھاں دے سامنے آیا نا تکھاں جھانسو آ گئے تو حضرت عمر نے پوچھا بولتا نہیں بھائی کی بنیا کنے دن ہو گئے مسجد نہیں آیا نوجوان دی زبان بولی نوجوان کہندے والی من خاف مقام ربہ جنتان عرض کی تھی عمر میں ڈر گیا ہوں میں عمر ڈر گیا ہوں کھڑی گل تو ڈر گیا تسی قرآن دی آیت پڑھی نا تسی تو میں ڈر گیا ہوں اللہ دی بارگاہ کھڑا ہوں تو میرے کو اٹھن دی ہمت نہیں خشیت میرے ہڈیاں تک چلی گئی ہے میری روح تک چلی گئی حضرت عمر نے مبارک پیشانی تے ہاتھ رکھیا اور فرمایا جیڑا ڈر دے نا دے واسطے دو جنتا نے اللہ اکبر پیشانی تو ہاتھ اٹھایا جناب کہ روح اس نوجوان دی پرواز کر گئے حضرت عمر نے مخاطب ہو کے فرمایا لوگ نے جڑے قرآن تے فدا ہو جاندے
ایسا قرآن پڑھن والا خلیفہ جنہیں قرآن سنیا تے اپنی زندگی بدل گئی، پر جدو قرآن سنایا نا تے عرب دے نوجوانوں بدل کے رکھ دیتا۔ عرب دا ماحول ایک لہدا موضوع ہے جناب، قرآن سنانا بس۔ حضرت عمر دا قرآن سن کے کنے لوگ بدلے، ایک الگ ٹاپک، الگ موضوع ہے جناب۔ میرے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ دی شان ہے جناب کہ میرے حضور نے ارشاد فرمایا کہ میرے عمر دی شان ہے کہ پہلیاں امتاں دے وچ ہر امت دے وچ کوئی نہ کوئی محدث ضرور ہوا ہے۔ محدث کی تعریف جناب اس حدیث پاک دے تحت فرمایا محدث او ہوندا ہے جدی زبان اتے رب دے فرشتے کلام کرن۔ فرمایا ہر امت دے وچ کوئی نہ کوئی محدث ضرور گزرے ہے، محدث، لیکن فرمایا میری امت دا محدث عمر بن خطاب ہے۔ فرمایا جدو میرا عمر بول دے تو رب دے فرشتے بول دے۔ ایک روایت اندر آندہ حضور نے شاہ فرمایا ان اللہ جعل الحق علی لسان عمر وعلی قلبہ، فرمایا اللہ تعالیٰ نے حضرت عمر دی زبان اور دل اتے حق نو مضبوط کر چھڑے ہیں۔ میرے عمر سوچتے نے اور حق سوچتے نے، میرے عمر بول دے تے حق بول دے، اور جنت دی گارنٹی میرے حضور نے زندگی اندر ارشاد فرما دیتی۔ حضرت جابر روایت کرتے میرے حضور نے ارشاد فرمایا عمر میں جنت وچ گیا تو میں اتنے محل ویکھیا، اور میں پوچھا کدے واسطے محل ہے، تو میں نے فرمایا گیا اے محل حضرت عمر بن خطاب دا ہے۔ فرمایا دنیا تے بڑے بڑے لوگ آئے پر ایسا غیرت مند بندہ میں نہیں ویکھیا جڈا غیرت مند عمر بن خطاب ہے۔ جنی غیرت رب نے عمر بن خطاب اور دیتی ہے نا، اتنا غیرت مند میں انسان نہیں ویکھیا۔ فرمایا سب سے زیادہ غیرت مند میرا عمر ہے، میرا عمر ہے۔ اور حضرت عمر رضی اللہ تعالیٰ شان میں فقیر کی بیان کرنا جناب، جدے بارے قرآن ناتی کے رب دے مبارک حبیب دی زبان بول دی ہے، اس عمر دی شان میں کی بیان کر سکنا، لیکن انشاءاللہ اپنی کوشش اپنی وسعت علم دے مطابق، اپنی علم دے طاقت دے مطابق، اللہ دی توفیق دے مطابق انشاءاللہ میں عرض کروں گا حضرت عمر بن خطاب دی شان جتنی مینوں توفیق حاصل ہوئی جناب۔ ویسے میں دس دیا کہ صحابہ دی شان بیان کرنا آسان کام نہیں، کوئی بڑے تو بڑا محدث شیخ الحدیث ہوئے نا جناب، انہوں حدیثاں فر ہوندیاں، لیکن وہ بھی آخر تے ہی کہے گا بس صحابہ دی شان حضور ہی جانا۔